علی دے سامنے زہرا پیاں روندیاں نے ہاندیاں نے علی میں ٹر چلی ہوں رب کعبہ دی قسم بابا جملے سن جایا جناب زہرا دیاں اکھانا میں ہو گئیاں نے جناب علی دیاں چیخاں نکل گئیاں نے ہاندے نے اے زہرا ہنجی دیاں گلاں نہیں کری دیاں ہجے منو تیرے بابے دا جانا برداشت نہیں ہویا ہجے سانو محمد دی جدائی برداشت نہیں ہو رہی زہرا تمہیں ڈر چلی ہیں بابا جی ایتھے جملے رلا دے دینے حسن حسین دو بیویر اپنے نانے دے روزے تے پہ کھیڑ دینے بابا کوئی آیا ہے آکے کہنے لگا پترو ہے نانے دا روزہ تے پھر بھی لب جانا رہے او ماں ٹھر چلی جائے زہرا ٹر چلیاں رے حسین دوڑ جائے امی نو سینے لال حسن ویڑے چلے جاؤ ہے ماں دا آخری ویلا آگیا رے ہے مسلمان بھائیو دو بھی شہزادیاں جتیاں لا چھڑیاں رے دروازے نو کھڑکا رے زہرا یندیاں نے کون حسین آدھے امی جی خدا دا واسطہ جے سانو بننے نہ کٹو امی جی ایک باری بوا کھولو جناب زہرا نے دروازہ کھولے آئے رون والیوں جملے سنے آرے تو بھی شہزادے ماں دیاں پیراں چڑک بیر کھاندے نے امی جی ٹر چلے ہو فرمایا حسین تو انو کنے دسے آئے ماں ٹر چلی ہے عرض کی تھی امی جی روزے دے کوئی چٹی داڑی آلایا آئے سن دوانو سینے لاغے متھے جمدار پیار کر کے آدھا جاؤ بیڑے چلے جاؤ ماں دا آخری ویلا آگے آرے حج دوڑی امی ڈر چلی جے ہے مر جان جنان دیاں ماما ہے رون والے جملے سنی زندگی دا پتہ کوئی نہیں اگلے جمعے بھئیے کہ نہ بھئیے ہے مر جان جنان دیاں ماما ہنو دیندہ کون پیارے ہے مر جان جنا دیاں ماما ہنو دیندہ کون پیارے ہے ماں بنا ساری دنیا لگ دیو جاڑے حسن حسین ماں دیا پیراں چ بہ گئے نے علی چک دے نے حسین روندے نے علی چک دے نے حسن روندے نے جناب زہرا آندیاں نے علی میں کل دے دعا شہزادیاں نو جوڑے پوا چھڑے نے میں آٹا گن چلی ہوں میں کھانا کھلا چلی ہوں علی پتہ نہیں میرے بچیاں نال کی گزرنی ہے حسین بھکھا نہ رہن دے یار ہوئے آج بھی چھوٹے چھوٹے بچے چھڑ کے ماں مر جائے اللہ دی قسم بڑی حسرت نال ویندی ہے اپنے بندے نو آندی ہے میرے پترا نال زیادتی نہ کریں میرے شہزادیاں نو گلیاں وچ رو نہ دویں انہاں نو ٹائم نال سلا دینا ہے انہاں دے کپڑے چینج کرنے نے انہاں دی روٹی دا بندوبست کرنا ہے چلیو جناب زہرا آندیاں نے علی میں کپڑے تیار کر چلی ہوں علی میں شہزادیاں نو غسل بھی دے چھڑے آئے علی میں اپنے ہتھاں نال لکمے پتران دے منہ وچ پا چھڑے نے علی وے حسین کڈا سونا ہے علی وے حسن کڈا سونا ہے علی میں ٹر چلی ہوں میرے حسن حسین البیار کر جایا رے انہاں شہزادیاں نو سینے لا لے آرے انہاں شہزادیاں نو کدی دکھی نہ ہون دے آرے انہاں تے ظلم زیادتی نہ ہون دے آرے آؤ سیال کوڑ دے باسیو جملے سنے آرے جناب علی رو رہے نے جناب فضایاں دیا نے حسین آ جاؤ اگر کھانا جے پترو تیار ہو گیا ہے حسن کھانا تیار ہو گیا ہے مسلمان بھائیو دماں شہزادیاں نے ہاتھ بن لینے عرض کی دی امی جی جنہ دی ماں مر دی ہوئے انہاں نو روٹیاں نہیں جے سج دیوں انہاں نو کھانے نہیں جے کھادے جاندے لوکی 24 گھنٹے بھوک برداشت کر لیندے نے ہسپتال ماں نو چھڑ کے نہیں جاندے آندے اماں مینوں روٹی نہیں چاہیے دی اماں مینوں پانی نہیں چاہیے نہیں میری مائیں میں تیرے تے ڈیوٹی کر
گھر جلاواں 24 گھنٹے بھوک برداشت کر گئے ہوئے پتر لاہور جانا پوے تے لے کے نس پیندے نے اسلام آباد لے کے جانا پوے تے لے جاندے نے اج تیری تے میری ماں جاندی ہوئے اج پتر سارا دن چپ نہیں کر دے آندے نے امی جی جاندی واری کوئی گل سنا جاؤ امی جی جاندی واری کوئی بات سنا جاؤ جناب زہرا نے فرمایا حسین جی امی جی حکم فرما چھڑے آرے اوے مسجد وچ بین کے کھلاؤ کے جنہ نہ لیا اللہ دی قسم روزہ دار کھلوتائیں بیٹھائیں جملے ضائع نہ کرے آرے علی میرا جنازہ ادھی رات نہ اٹھایا آرے علی جدوں میری یاد آوے علی میری قبر تے آؤ گے کہ نہیں آؤ گے علی زہرا نو ملن آؤ گے کہ نہیں آؤ گے جناب علی روندے جا رہے ہیں آندے نے زہرا اس حسین کون سنبھے گا تیرے بچے چھوٹے نے چھوٹیاں بچیاں نو ماما دے بڑے سہارے ہوندے نے چھوٹیاں بچیاں نو ماما دے بڑے آسرے ہوندے نے انہاں نو کدے سہارے چھڑ کے جا رہی ہیں جناب زہرائیاں دیاں نے علی جدوں میرا حسین روے گا ایدی انگلی پھڑ کے میری قبر دے لے آرے جدوں میرا حسن روے گا ایدی انگلی پھڑ کے ماں دی قبر دے لے آرے جدوں ماں دی قبر دے آنگے ادوں ماں نو میں ٹھنڈ بہ جائے گی ادوں حسن ادھر توجہ فرمایا جی رمضان المبارک دیاں ببرکت گڑیاں نے 3 رمضان المبارک نو جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ دا وصال ہے تے جی میں اسی صحابہ اکرام دا ذکر کیتا ہے نا ایسے ممبر تو اسی نبی دی آل دا بھی انجی ذکر کرنے ہیں اسی مولا علی دا بھی انجی کیتا ہے امام حسن دا بھی امام حسین دا اے ویڈیو ساری دنیا تک جا رہی ہے پیغام ہے جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ دا ذکر خیر کرنا ہے تسی بڑی محبت میں بیٹھے ہو انشاءاللہ جد دل وے سٹ وج گئی انہوں لطف آ جانا اللہ دا قرآن اعلان فرما رہا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا اللہ نے ارادہ کیتا ہے کہ نبی دی اہل بیت نو نبی دے گھر والیاں نو تمام نجاستاں تو پاک کر چھڑیا جائے کی کیتا جائے تمام نجاستاں تو پاک کر چھڑیا اللہ نے پاک کیتا ہے کسے مولوی نہیں کیتا کسے نبی نہیں کیتا کسے پیغمبر نہیں کیتا کسے ولی نہیں کیتا اللہ نے پاک کیتا ہے تے پاک بھی جناب مصطفیٰ کریم دی اہل بیت نو کر چھڑیا ہے کہ انہاں دے نزدیک گندگی آ سکتی نجاست آ سکتی نہیں اے او پاک بی بی ہے ادھر ویکھو میں کہ مثال تو نہیں دوں جدو جناب زہرا دی ولادت ہوئی ہے نا بابا جی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کسے دسیا بھی اللہ نے بیٹی دیتی ہے تے بیٹی بھی چوتھی کنیاں بیٹیاں 4 نبی پاک دیں کنیاں بیٹیاں باہر والے بھی بولے حضور دیاں کنیاں بیٹیاں 4 سب نال چھوٹی بیٹی دا نام جناب فاطمہ الزہرا ہے اس نام آپ دا فاطمہ ہے اے سنیو نبی پاک نو خبر آئی حضور مسکرائے کہا رائے جناب ختیجہ نے فرمایا اللہ نے بیٹی دیتی جی بیٹی دیتی حضور نے چمیا پیار کی تھا تے جناب ختیجہ کہن دیا نے کہ میں اکثر نبی پاک نو ویکھیا کہ حضور جناب فاطمہ نے چک کے تے سونگ دے سن کی کر دے سن چک کے تے سونگنا جناب ختیجۃ الکبریٰ نے پوچھنا آقا تسی اس بیٹی نو چک کے سونگ دے کیوں فرمایا ختیجہ تینوں نہیں پتا مینوں فاطمہ دے جسم وچوں جنت دی خوشبو آندی ہے آئے ہائے ہائے جنت دی خوشبو آندی ہے اے او فاطمہ الزہرا سلام اللہ علیہ رب کعبہ دی عزت دی قسم نبی پاک دی 4 بیٹیاں شان سب دی اللہ سب دی وکری ہے لیکن جڑی شان جناب زہرا نو ملی ہے جڑی شان جناب بطول نو ملی ہے جڑی شان جناب فاطمہ الزہرا نو ملی ہے حدیثاں دے اندر نبی پاک نے فرمایا فاطمہ تو بدعت منی فرمایا فاطمہ محمد دے جگر دا ٹکڑا ہے فاطمہ محمد دے جگر دا ٹکڑا ہے بابا جی دیاں تے ساریاں ہوندیاں نے کوئی ایسی ہوندی ہے جدے نال باپ نو وکھرا پیار ہوندا ہے جدے نال باپ نو الفت ہوندی ہے جدے نال باپ نو محبت ہوندی ہے اے او فاطمہ الزہرا سلام اللہ علیہ لکھاں سلام ہون اس بی بی دے جناب فاطمہ الزہرا سلام اللہ علیہ دے
بابا جڑے پیدا ہوئی ہے تے فرش بھی جوم رہا ہے تے عرش بھی جوم رہا ہے اے او فاطمہ الزہرا جدے بابے نو ویکھیا جاوے تے نبیاں دا امام ہے جدے شوہر نو ویکھیا جاوے تے ولیاں دا امام ہے اور جدے پترا نو ویکھیا جاوے تے جنت دے نوجواناں دے سردار نے اے او جناب سیدہ طیبہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ کون جناب فاطمہ جدے بارے قرآن کہہ رہے ہیں انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا توجہ فرمایا جائے ایک دن نا نبی کریم صلی اللہ علیہ وسلم امام حسن تے حسین روندے پہ سن تے حضور آگے ادھر توجہ فرمایا جدو نبی پاک آئے نا تے نبی دی بیٹی چکی پی پیس دیئے آئے آئے جناب فاطمہ چکی پی پیس دیا نے بابا جی جدو نبی پاک نے ویکھیا نا تے حسن تے حسین پنگوڑے دے اندر نے تے ماں چکی پی پیس دیئے اج بی بیاں دی نا ساڑھے کل نہیں گھر دے کام ہوں دے اینے کام اسی کی میں کریے میں کہا تیری شان جناب فاطمہ تو زہرہ تو زیادہ ہے نبی دی بیٹی تو زیادہ ہے رب کعبہ دی عزت دی قسم بابا جملے سنیا جے ایک کون بی بی ایک واری تسی سبحان اللہ دی صدا بلند کرو تو میں اللہ دا قرآن پڑھا اے بار والے بھی ذرا بولیا جے ذرا سبحان اللہ بابا جی اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے کون جناب زہرا سلام اللہ علیہ اے او بی بی جدے دروازے تے نبی ہوندے رہے جدے ویڑے مصطفیٰ ہوندے رہے حضور آندنے لوگوں جن نے میری فاطمہ نال پیار کیتا ہے انہیں میں محمد نال پیار کیتا ہے جن نے میری بیٹی نو دکھ دیتا ہے انہیں میں محمد نو دکھ دیتا ہے حضرات جملے سماعتی کرے آ رہے جدو نبی دی بیٹی ہوندی ہے میرے نبی اٹھ کے کھڑے ہو جاندے نے سنی سنی جدو مصطفیٰ دی شہزادی ہوندی ہے جدو حسنین دی ماں ہوندی ہے جدو حسن دی امی ہوندی ہے نبیاں دے سردار اٹھ کے کھڑے ہو جاندے نے حضور دروازے تے جاندے نے سنو مسلمان بھائیو رمضان دا مہینہ ہے تین رمضان جناب زہرا دا وصال ہے آج میں اس بی بی دا ذکر کرن لگا ماں جدیاں شانہ یہ تھے بھی اللہ نے جدیاں شانہ یہ تھے بھی اللہ نے سنی سنی جناب زہرا بطول جناب زہرا بطول جناب زہرا بطول جدو تی ہوندی ہے بابا جی نبیاں دا سردار اٹھ کے کھڑا ہوندا ہے میرے نبی دروازے تے جاندے نے ادھر دیکھی حضور دروازے تے جاندے نے جا کے بیٹی نو سینے لا لیندے نے حضور زہرا دا ہاتھ چم دے نے حضور بیٹی دا متھا چم دے نے اے لوگو میرے نبی بیٹی نو پھڑ کے اپنی مسند بٹھا دینے نے آندے نے زہرا ایتھے بے جا میری شہزادی ایتھے بے جا اے کون جناب زہرا ہے سنیو اے کون جناب زہرا ہے اے کون جناب فاطمہ سلام اللہ علیہ امام حسن آندے نے لوگو میری امی ساری رات مسلح تے گزار دیں دی ہے میری جدوں آنکھی کھل دی ہے میری نظر امی جان تے پیندی ہے میں ویکھیا ماں نے مسلح پایا ہویا ہے سنی جناب زہرا مسلح تے بیٹھیاں ہویاں نے سیال کوڑ دے غیور نوجوانوں جملے سنیاں نے جناب زہرا مسلح تے بیٹھیاں نے اللہ دی حمد و ثنائی ہو رہی ہے ساری رات سجدے چ رات گزر جاندی ہے جدوں فجر دا ویلا ہوندا جے امام حسن آندے نے لوگو میری امی اللہ دے سامنے ہاتھ بن لیندی سی آندی سی مولا کوئی ایسی رات بنا رات تیری ہووے سجدہ زہرا دا سنی رات تیری ہووے
سجدہ زہرا دایوں میں مسلح زہرا دایوں میں ویڑا علی دایوں میں مولا تیریاں راتاں مک جاندیاں نے تیری فاطمہ دا سجدہ مکدا کوئی نہیں ساری رات سجدے چ پیاں رہندیاں نے تے کی آندیاں نے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی آندیاں نے مولا میں اس نبی دی بیٹی ہوں میں اس نبی دی شہزادی ہوں جڑے 1.25 لاکھ نبیاں دا امام ہے جڑا 1.25 لاکھ نبیاں دا سردار ہے پھر مینوں کہنا پینا ہے اج مجمع لگائے ہویا وے ہر دور نزدیک تو لوگ آئے نے اج جملے سن جایا نے بھائیوں تے کہہ رہا ہاں یہ جملہ درد دل نال لکھ لے جایا نے علل اعلان گونگے دی جامعہ مسجد وچ بیٹھ کے کہہ رہا ہاں کہ ایہو عرض کر رہا ہاں کونین جس دن ہن ویکھے کیڑا بندہ جدا ہاتھ تھلے وے کونین جس دن رمضان دا مہینہ روزہ رکھی آئی سلام پیش کر اس بی بی نو سلام پیش کر حسین دی ماں نو تے ہاتھ بلندی کر کے کہہ کونین جس دن کیا بات ہے جناب حسین ویکھ لو کیڑا کیڑا تہاڈی ماں نو سلام پیش پیا کردا ہے گونگے دی مسجد وچ بیٹھ کے کہہ رہا ہے کون میں جس دن آئے ہائے کون نے جس دن مل کے حسنین دی امائے آج مسجد گواہی دوے آج مسجد تیری گواہی دوے کہ بندہ روزے دی حالت وچ دوروں چل گیا آیا جناب زہرا دے ذکر وچ جوم گیا اندروں آواز دے کے آندا کون کون نے جس دن اللہ تیری مشکل دور کرے حسین دی امی دے صدقے کون نے جس دن حسنین دی امائیں کون توجہ کون نے جس دن حسنین دی امائیں جو رہیں متاں دی چھائیں توجہ جی توجہ جو رہیں متاں دی چھائیں آئے ہائے جو رہیں متاں دی چھائیں حسنین دی نانا جنو سارا نہیں ہوندہ حسنین دی ماخل جو رہیں متاں دی چھائیں حسنین دی امائیں میں تو انہوں کل سنا کے پھر شیر سناواں گا لطف ودے گا ذوق ودی جائے گا جناب والا مدینے دا شہر سنی مدینے دا شہر ہے مولا علی دا ویڑا ہے جناب زہرا نو بخار ہو گیا ہے مولا علی جناب زہرا کل بہ گئے نے جملہ سنی ہاتھ کہن لگے زہرا جے کسے چیز دی لوڑ ہے میں لے کے آنا ساری زندگی کبھی کوئی تمنا نہیں ہوگی تھی ساری زندگی کبھی کوئی خواہش نہیں ہوگی تھی ساری زندگی علی بالکل کوئی چیز نہیں ہو منگی آؤ سیال کوٹیو جملے سن جایا رہے جناب زہرا نے علی دے چہرے والی ویکھی آئے درد دل نہ جملہ سنیا رہے تیرے اتھروی آگئے تیرا جمعہ قبول ہے تیرا روزہ قبول ہے تیری عبادت قبول ہے فرما عرض کی تھی علی جے تسی اسرار کر دے ہو کہ جاؤ حج زہرا دا انار کھان تے دل پہ کردہ ہے سنی حج انار لے کے آیا رے
مینوں بخار ہے میں انار کھاواں گی علی مینوں لگدا ہے میں ٹھیک ہو جانا ہے بابا پہلی باری جناب زہرا نے ڈیمانڈ کی تھی پہلی باری کوئی چیز علی کو منگی ہے علی دوڑ دے گئے نے جا کے یہودی کولوں اودیاں کھجوراں دے باغ چ محنت کیتی ہے ایک درہم دینار ملی آئے دینار لے کے ادھر سنی دینار لے کے ایک انار لے آئے حاجی علی خوشی خوشی آ رہے نے اج زہرا نو انار دیاں گا اج حسین دی امی نو انار دیاں گا اج زہرا انار کھاوے گی اج بڑا راضی ہو جاوے گی اج زہرا دا بخار اتر جاوے گا آؤ اللہ دی قسم لوگو کون زہرا ہے کون علی ہے اے کرانے نو لکھاں سلام آن اس ویڑے نو میرے مولوی لوگ سلام کر دین جناب زہرا دا شوہر مولا علی نے انار لیا ادھر دیکھی انار لے گئے حجے کاری والی چلے رستے بچ ویکھی آئے ایک سوالی کھڑا ہے سنی ایک سائل کھڑا ہے انہیں آکھیا علی 3 دن ہو گئے میں کوئی چیز نہیں کھا دی میں بھوکا ہاں میں پیاسا ہاں علی کچھ دے دے علی نے فرمایا اس ویلے میرے کول انار ہے آخر لگا انار ہی دے دے آرے ادھر جملے سنے جے مولا علی نے سوچی آئے چلو ادھا انار انہوں دینا وا ادھا انار زہرا واسطے لہ جانا وا آؤ مسلمان بھائیوں جملے سنے آرے جناب علی نے انار توڑیا ادھا انار سوالی دے ہاتھ سے ادھا انار علی دے ہاتھ سے سنی جدوں ادھا انار دیتا ہے 2 قدم یقیں ہوئے نہیں سوالی دوڑ کے علی دے سامنے آ گیا آکھن لگا سخییں سخییں سخیاں دی اولاد ادھا انار لے کے نہ جا یہ بھی منوں دے دے علی نے مڑ کے سوالی والے ویکھے آئے بابا جی او بھی انار بھی تلی تے رکھے آئے علی پریشان ویڑے آئے نے سنی جدوں علی ویڑے آئے نے جناب زہرا اٹھ کے بہ گئیاں نے عرض کر دیاں نے علی پریشان نہ ہویا جے جو کر کے آئے ہو ویڑے بہ کے حسین دی ماں بھی جان دی اے زہرا بھی جان دیاں نے اے فاطمہ بھی جان دیاں نے جملہ سنی عرض کیتی علی جدوں ادھا انار تساں سوالی دے ہاتھ چ دیتا سی ادھا بخار مک گیا سی ادھا بخار مک گیا ادھی پریشانی مک گئی علی جی جدوں دوسرا انار دا حصہ دیتا رہے علی سارا بخار لت گیا ہے ہاتھ میں گئے پیچھوں آواز آئی ہے زہرا انار لینا یا ساڑا فضل لینا حجے گل نہیں مکی حجے گل مکمل نہیں ہوئی جملے سنیانے مولا علی آنے نے جناب زہرا دا بخار اتر گیا تھوڑی دیر گزری ہے دروازے تے دستک ہوئی ہے ایتھے سنی دروازے تے دستک ہوئی ہے میں آکھیا کون ہے علی دے بوے تے کون ہے دروازہ کھڑکان والا کہندا ہے علی دروازہ کھول میں سلمان آیا ادھر توجہ کرو دروازہ کھڑ گیا تے جناب سلمان فارسی ادھر دیکھو علی جی جناب اب بننے آیا جی ذرا تھوڑی دیر گزری انار دا صدقہ کر کے آ رہے ہیں گل سنن والی جی مولا علی آندے نے میں دروازہ کھولیا تے جناب سلمان فارسی سے لگے تے کہنے لگے علی تواڈے واسطے کوئی چیز لے کے آیا ایک باری گج کے بول سبحان اللہ آج تیرے سینے تے سٹ وجے کی جملے سن تواڈے واسطے کوئی چیز لے کے آیا مولا علی فرماندے نے کیڑی چیز سبحان اللہ سوالی کنے نار دیتے سن مولا علی اچھی بولو
اب باہر والے بھی بولو کنے نار ایک نار بیوی بیمار سی کار اے نہیں دیکھا بھی جناب زہرا نے پہلی باری ڈیمانڈ کی تھی تو انہوں بھی سمجھا سکتے سن یار اج نہ لے تینوں کل دے دیاں گا میری بیوی نے پہلی باری کیا ہے اتھے ہی خیرات کر کے علی نا سخاوت دا بادشاہ علی ہیں سخاوت دا بادشاہ کون ہے آج جمعہ وکھرا تیرے دل میں سرور پیدا ہو جائے گا سن کے جائیں تو تینوں پتہ لگے گا بھی کتے میں سن کے کوئی چیز آیا جناب والا دروازے تے دستک ہوئی مولا علی فرمانے نے کون سنی عشق نہ جتے جتے بیٹھے علی میں سلمان علی میں سلمان جناب کیویں آئے ہو فرمایا منو نبی پاک نے کوئی چیز دیتی ہے فرمایا سلمان میرے علی نو دے سنی روزے دی حالت ہے میرے علی نو دے علی نے فرمایا سلمان دیو کیڑی چیز ہے جناب سلمان نے جدوں سامنے کیتے نے لوگا اے انار نے اے انار نے جناب سلمان آدھے نے نبی نے فرمایا سلمان میرے علی نو انار دے گیا میری زہرا نو انار دے گیا اگلا جملہ سنی مولا علی نے انار بھڑ لینے گنتی کی دی 1 2 3 4 5 6 7 8 9 آکھیا سلمان اے لے جا اے ساڑے نہیں واہ علی واہ زہرا واہ سیدہ علی نے فرمایا سلمان انار لے جا اے ساڑے انار نہیں سلمان آکھن لگے علی تو آڈے نے نبی ٹورے نے میں لے کے آیا ہوں ایتھے جملہ سنی علی پاک مسکرا کے آدھے نے سلمان جی جے انار ساڑے ہوندے پھر 9 نہیں 10 ہونے آئے ہائے ہے انار 10 ہونے چاہیے دینے 9 نار کی میں آئے نے ایتھے جملہ سنی جناب سلمان نے 10واں نار جیب جو کڑے آئے فرمایا علی آئے 10 سے میں ویکھنا جانا سا علی علم دے شہر دا دروازہ ہے علی جان ہے کہ کوئی نہیں علی نے فرمایا سلمان کی سمجھنا ہے اساں ایک نار وارے آئے اللہ نے 10 دے کے فرمایا ہے زہرا کبرائینا ہے اللہ بھی تواڈا ہے دنیا بھی تواڈی ہے پھر بابا مینوں کہنا پینا ہے کون جس دن ہون ویکھنی محبت تیری کون جس دن حسنین دی ہمائے جو رہیں متاں دی چھائیں توجہ یار جو رہیں متاں دی چھائیں حسنین دی ہمائے اگلا شیر پڑھ دیں کہ چھڑ دیں جے سننا تو پھر گج کے بول ایک باری پورے بونگے نو پتہ لگے جناب زہرا دا ذکر ہو گیا شیر بڑا بڑا ہے سنے گا ایمان تازہ ہو جائے گا کی پتہ ہی اگلے سال اساں ایتھے بہنا کہ نہیں بہنا اساں ایتھے ہونا کہ نہیں ہونا رمضان ہونا پتہ کوئی نہیں نا زندگی دا آج اندرو عشق نہ پڑ جا جناب زہرا تیرے تے راضی ہو جان شیر پر لگا توجہ فرمایا نے اے دین نبی محمد تے ایمان ہے محمد انج نہیں ذوق نہ سننی ہے دین نبی محمد تے ایمان ہے محمد ہر جان دی میں سنیا ایک جان ہے محمد ایک جان ہے محمد اگلا مصرع سنی محمد دی جیڑی جائے کیا بات ہے توڑی جڑے سون گئے ہونا نہ گل نہیں جڑے پہ سن دی ہو محمد دی جیڑی جائے حسنین دی
माए जेड़ा सोची पिया ओदे नाल गल नहीं जेड़े अंदर जो करिया जे जुमले सुनिया ने फिर शेर पढ़न लगा मैं जुमले सुनिया ने है दी नबी मुहम्मद ते ईमान नहीं है मुहम्मद हर जान नबी में सुनिए एक जान है मोहम्मद एक जान है मोहम्मद तवज्जो मोहम्मद दी जड़ी जाए थोड़ी आवाज मेरे को बुलंद हो मोहम्मद दी जड़ी जाए हसनैन दी माए देख लो सैयद अज थोड़ा नौकर थोड़ी अम्मा का जिक्र करके कह रहा है मुहम्मद दी जड़ी जाए हसनैन तुसा आखना गवाही दे मुहम्मद दी जड़ी जाए हसनैन दियो माए हसनैन दियो माए वेखो मैं भी रोज़ा रखा तो तुसी भी रखे तो मेरा भी पसीना आ रहा तो ये कोई फर्क तो नहीं पैंदा पढ़न नाल फर्क नहीं पैंदा पर पढ़न नाल दिल साफ होंदा जे वेखो ना बंदा किसी का जिक्र करे तो मालक राजी नहीं होंदे बोलो होंदे ने कि नहीं होंदे ते जेड़े है ही सैयद ने ते जेड़े है ही सोहने ने जेड़े है ही सरदार ने वो वेंदे नहीं पे भी रोजे रख के मौलवी किवें पे पढ़दा ते बंदे किवें पे पढ़दे गल अंदर दी दिल दी जेड़ी हजूर दी जान ना वो जनाब ज़हरा है वो जनाब फातिमा तो ज़हरा है रब काबा दी इज्जत दी कसम बाबा जी बोले सुने आज जंग तो ना कुछ लोंडियां गिरफ्तार हो के ना आईयां मदीना शरीफ मुसलमानों के कोल किसी ने ना जनाबे ज़हरा नूं दसिया भी तुहाडे बाबे कोल ना नुकरानियां आईयां ने लोंडियां काम करन वालियां ते फातिमा तुसी भी इन्ना काम करते हो कि तुहाडे हथ में छाले पै गए ने तुसी भी अपने बाबे नूं जाके कहो भी बाबा जानी सानू भी एक लोंडी दे दिओ एक नुकरानी दे दिओ गल बड़ी तवज्जो नाल सुनो पहले तो जनाबे ज़हरा जान ही ना बाबे कोल भी मैं की आखन जावां मैनूं नुकरानी चाहिए और बीबियां ने बड़ा इसरार किया ज़हरा तुसी जाओ तो सही ना तुहाडा बाबा है तुहाडे नाल इन्नी मुहब्बत करदे ने बड़ा इसरार करके ना जनाब जो जनाबे ज़हरा गई ना तो बाबा उठ के खड़े हो गए यार क्या बात है क्या शान है उस बीबी पाक दी जिदे वास्ते नबी उठ के खड़े पे होंदे ने हजूर उठ के खड़े पे होंदे ने आ जुमले सुनो हजूर बाबा जी उठ के खड़े हो गए नबी पाक ने जनाब ज़हरा ने वेख्या वेख के फरमाते ने ज़हरा खैर है बाबा जी एक काम आई है सुनियो हजूर ने फरमाया ज़हरा केड़ा काम है बाबा जी काम बड़े होंदे ने तो मैं सुनिया कि तुहाडे कोल कोई लोंडियां आईयां ने गिरफ्तार हो के तो जे एक मैनू भी दे दिओ तो सुनियो गल एक मैनू भी दे दिओ बाबा जी मैनू ईमानदारी ना दसो प्यो गरीब भी होवे ना वालद बाप गरीब भी होवे ते अपनी धी नूं हर खुशी दिंदा है दसो बोलो ना दिंदा कि नहीं दिंदा जेड़ा समान कवेगी उन्होंने नाल लैके जांदा भी जेज दा केड़ा समान लैना है बैड लैना है सोफा लैना है चीज़ां लैनियां ने बाप बाबा जी भावें निकम्मा तो निकम्मा होवे ना माड़े तो माड़ा भी होवे वो धी दी कोई खुशी भी इंज नहीं तोड़दा पूरी करदा हर चीज़ घर दी पूरी करदा ते जदों मुस्तफा दे सामने ज़हरा आईयां ने ते आके आख्या बाबा हत्थां 'च छाले पै गए ने एक लोंडी दे दो नुकरानी काम करने वास्ते हजूर चाहते तो दे नहीं सन सकते तो फिर एडी लाडली धी होवे बाबा जी अज धी फोन करे ना अपने पिछे पेके मेरे को काम नहीं होंगे इन्होंने कहो मैनू कोई नुकरानी रख के दिओ तो प्यो कहता भी तनख्वाह मैं दे देंगा तुसीं रख दो इनू वो आंदे ने कि नहीं आंदे यार गल नूं समझो भरा आंदे ने असीं पैसे 8,000 लवेगी 9,000 10,000 असीं देंगे तुसीं रख दो साडी धी नूं साडी भैन नूं रख दो मुहब्बत प्यार विच कहंदे ना तो जिदा प्यार ही दुनिया तो आला प्यार है
جی محبت ورگی محبت ہی کائنات اندر کوئی نہیں. بابا جملے سنی تیرا سینہ نہ ٹھڑیا تے گل کری. جناب زہرا نے عرض کی تھی آقا میں سنیا لونڈیاں آئیاں نے حضور سارا دن کم کر دی رہنی حضور ہاتھ تھک جاندے نے حضور ایک نگرانی عطا فرمایا رے. میرے نبی نے فرمایا نی زہرا نگرانی چاہی دیا یا ہونے فرشتہ ایک رحمت لے کے آیا ہے ایک وظیفہ لے کے آیا ہے. زہرا نگرانی لینی یا وظیفہ لینا سنی زہرا کام کرنا والی بی بی لینی یا اللہ دے خزانیاں وچو ایک خزانہ لینا اللہ دی رحمت وچو ایک رحمت لینی. مسلمان بھائیوں جملے سنیا رہے جناب زہرا نے ہاتھ جوڑ لینے عرض کی تھی بابا مینوں نقرانی نہیں چاہیے بابا جی مینوں وظیفہ عنایت کرے آ رہے بابا جی مینوں اللہ دے خزانیاں وچوں خزانہ دے آ رہے. جناب مصطفیٰ نے فرمایا نی زہرا جی بابا فرمایا اللہ دے خزانیاں وچوں ہونے وظیفہ آیا ہے. زہرا جدوں بستر دے شام نو جائیں گی سون تو پہلا 33 دفعہ سبحان اللہ آکھنا ہے 33 دفعہ الحمدللہ آکھنا ہے 34 دفعہ سبحان اللہ اکبر کہنا ہے. کہہ کے ہاتھ تے پھونک مار کے جسم تے پھیر لیں جتھے جتھے ہاتھ پھیردا جائے گا تھکاوٹ لتھ دی جائے گی. اے میرے نبی نے اپنی شہزادی نے فرمایا ہے اے تسبیح فاطمہ بن گیا ہے 33 باری سبحان اللہ 33 باری الحمدللہ 34 باری اللہ اکبر. اے وظیفہ اپنے گھراں وچ بھی جا کے دسیا اپنے آکھیا جے تھکاوٹ اللہ دی قسم ہے مولا علی اس تسبیح نو پڑھ دے رہے نے مولا علی وظیفہ کر دے رہے نے ساری زندگی جناب زہرا اے ہوئی پڑھیا ہے اے ہوئی وظیفہ کیتا ہے. ایسے واسطے سے کہنا ہے اللہ اللہ نبی کا گھرانہ سنیو یار اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے. مل کے آکھو اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے. اللہم صلی علی اللہم صلی علی اللہم صلی علی محمد وعلا آل محمد. اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا. اور مسلمان بھائیوں جد جناب زہرا دا آخری ویلا آئی میں جناب زہرا دا وصال پڑھن لگاواں اللہ دی قسم تیریاں اکھاں دا وضو ہو جانا ہے تیرا دل رو پینا میں 6 مہینے جناب زہرا زندہ رہی آنی امام حسن آدھے نے جناب زہرا صبح بھی روندیاں نے ساڑی امی راحت بھی روندیاں نے اپنے بابے نو یاد کر کر کے روندیاں نے ہندیاں نے بابا ہن زہرا دا مدینے دل نہیں لگدا بابا جی آ جاؤ ہاں کے بیٹی نو سینے لا لے آ رہے ہاں کے زہرا دا متھا جم لے آ رہے بابا جی مدینہ اجڑ گئے آ رہے بابا جی مدینے دی بہار مک گئی ہیں بابا جی مدینے دیاں رونقاں مک گئی آنے اے رون والے جملے سنی آنے ایک رات ایسی رات آئی ہے جناب زہرا دی آنکھ لگ گئی ہے میرے نبی خواب وچ آئے نے حضور نے بیٹی نو سینے لا لے آئے میرے نبی نے فرمایا نی زہرا جی بابا جی حکم کرے آ رہے فرمایا نی دیئے کیوں رونی ہے پھرا رونا تیرے بابے نو برداشت نہیں آندا سجنوں اج
اج بھی تھی رون رو کے فون کرے پیوماں دیاں دوڑاں لگ جاندیاں نے بھراواں دیاں دوڑاں لگ جاندیاں نے لوکو دیاں نال پیوماں نو بڑے پیار ہوندے نے دیاں نال پیوماں دے بڑے لاڈ ہوندے نے آندے نے خبردار میری دھی نو کچھ نہ آکھیا رے حضرات جملے سماعت کر جایا رے جناب زہرا روندیاں بابے نو جفا مار لیا عرض کی تھی بابا میں مدینے نہیں رہنا بابا جانی میں مدینے نہیں رہنا ابو جی جدوں دے گئے ہو جناب زہرا دا سکون نہ لے گئے ہو جناب زہرا دا چین نہ لے گئے ہو میرے نبی نے فرمایا نہیں زہرا جی بابا حکم کرے آ رہے انشاءاللہ مرنے نہ باپ کسے دے انشاءاللہ مرنے نہ باپ کسے دے ہونا دیاں نو پوچھ جنہ دے پیو سر دے کوئی نہیں بڑے لاڈ لدان دیاں رہیاں نے بڑے متھے چم دیاں رہیاں نے انشاءاللہ مرنے نہ باپ کسے دے تے نہ ہون نمانیاں دیاں انشاءاللہ مرنے نہ باپ کسے دے تے نہ ہون نمانیاں دیاں جناب زہرا دا صبح دا ویلا ہویا مولا علی بیڑے آئے نے آج جناب زہرا دا چہرہ مسکرا رہے آئے علی دوڑ کے بیڑے آگئے نے آندے نے زہرا آج چہرہ حشاش بشاش ہے لگتا ہے زہرا دی طبیعت سنبھل گئی ہے جناب زہرا نے علی دا ہاتھ پڑے آئے بابا ایک کمرے وچ لے گئی آنے ہاتھ بن لے جے نبی دی شہزادی رونا شروع کیتا ہے فرمایا علی میں چلی ہوں علی تیرا بیڑا چھڑی چلی ہوں علی میں کدی تونوں تنگ دے نہیں نہ کیتا علی جی کدے پریشان نہیں نہ کیتا جدوں ماں روندی ویکھی ہے سجنوں حسین دوڑ کے کمرے سے آگے نہیں حسن دوڑ کے ماں دیا پیرانو جبے مار لے آندے نے امی جی کیوں روندے ہو نی ساڑی جنت کیوں رونی ہے جناب زہرا نے ویکھیا حسین بھی رون لگ پے ہے رون والیا اللہ تیرے اتھرو قبول کرے روندا ہوے جدا دل نرم ہوئے جدے دل اندر ایمان ہوئے رو کے آندیاں نے حسن حسین میں تواڈے ابو نال کوئی گل بھی کرنی ہے میرے او پترو جاؤ نانے دے روزے تے چلے جاؤ پترو کھیڑ کے تھوڑی دیر بعد آ جا یار بابا جی حسن حسین تیار کر کے جدوں بینے کٹے نے علی دے سامنے زہرا پیاں روندیاں نے آندیاں نے علی میں ٹر چلی ہوں رب کعبہ دی قسم بابا جملے سن جا یار جناب زہرا دیاں اکھاں میں ہو گئیاں نے جناب علی دیاں چیخاں نکل گئیاں نے آندے نے اے زہرا ہنجی دیاں گلاں نہیں کری دیاں ہجے منو تیرے بابے دا جانا برداشت نہیں ہویا ہجے سانو محمد دی جدائی برداشت نہیں ہو رہی زہرا تمہیں ڈر چلی ہیں بابا جی ایتھے جملے رلا دے دینے حسن حسین دو بیویر اپنے نانے دے روزے تے پہ کھیڑ دینے بابا کوئی آیا ہے آکے کہنے لگا پترو ہے نانے دا روزہ تے پھر بھی لب جانا جائے او ماں ٹھر چلی جائے زہرا ٹر چلیاں جے حسین دوڑ جائے امی نو سینے لال حسن ویڑے چلے جاؤ ہے ماں دا آخری ویلا آگیا رے ہے مسلمان بھائیو دو بھی شہزادیاں جتیاں لا چھڑیاں رے دروازے نو کھڑکا رہے رے زہرا اندیاں نے کون حسین آدھے امی جی خدا دا واسطہ جے سانو بننے نہ کٹو امی جی ایک باری بوا کھولو جناب زہرا نے دروازہ کھولے آئے رون والیوں جملے سنے آرے تو بھی شہزادے ماں دیا پیران چڑک بیر آندے نے امی جی ٹر چلے ہو فرمایا حسین تو انو کنے دسے آئے ماں ٹر چلی ہے عرض کی تھی امی جی روزے تے کوئی چٹی داڑی آلایا آئے
سانو دوواں نو سینے لا کے متھے چمدار پیار کر کے آندا جاؤ بیڑے چلے جاؤ ماں دا آخری ویلا آ گیا اج تواڈی امی ٹر چلی جے اے مر جان جنہاں دیاں ماواں اے رون والے جملے سنی زندگی دا پتہ کوئی نہیں اگلے جمعے پئیے کہ نہ پئیے اے مر جان جنہاں دیاں ماواں ہنوں دیندا کون پیار ہے مر جان جنہاں دیاں ماواں ہنوں دیندا کون پیار ہے ماں بنا ساری دنیا لگدی او جاڑے حسن حسین ماں دیا پیراں چ بہ گئے نے علی چکدے نے حسین روندے نے علی چکدے نے حسن روندے نے جناب زہرا آندیاں نے علی میں کل دے دعا شہزادیاں نو جوڑے پوا چھڈے نے میں آٹا گن چلی ہوں میں کھانا کھلا چلی ہوں علی پتہ نہیں میرے بچیاں نال کی گزرنی ہے حسین بھکھا نہ رہن دے یار ہوئے اج بھی چھوٹے چھوٹے بچے چھڈ کے ماں مر جائے اللہ دی قسم ہے بڑی حسرت نال ویندی ہے اپنے بندے نو آندی ہے میریاں پتراں نال زیادتی نہ کریں میریاں شہزادیاں نو گلیاں وچ رو نہ دویں انہاں نو ٹائم نال سلا دینا ہے انہاں دے کپڑے چینج کرنے نے انہاں دی روٹی دا بندوبست کرنا ہے چلیو جناب زہرا آندیاں نے علی میں کپڑے تیار کر چلی ہوں علی میں شہزادیاں نو غسل بھی دے چھڑے آئے علی میں اپنے ہتھاں نال لقمے پتراں دے منہ وچ پا چھڈے نے علی وے حسین کڈا سونا ہے علی وے حسن کڈا سونا ہے علی میں ٹر چلی ہوں میرے حسن حسین نال پیار کر جایا رے انہاں شہزادیاں نو سینے لا لیا رے انہاں شہزادیاں نو کدی دکھی نہ ہون دے یار انہاں تے ظلم زیادتی نہ ہون دے یار آؤ سیال کوٹ دے باسیو جملے سنیا رے جناب علی رو رہے نے جناب فضایاں دیاں نے حسین آ جاؤ اگر کھانا کھانا جے پترو تیار ہو گیا ہے حسن کھانا تیار ہو گیا ہے مسلمان بھائیو دوما شہزادیاں نے ہاتھ بن لینے عرض کی دی امی جی جنہ دی ماں مر دی ہوئے انہاں نو روٹیاں نہیں جے سج دیوں انہاں نو کھانے نہیں جے کھادے جاندے لوکی 24 گھنٹے بھوک برداشت کر لیندے نے ہسپتال ماں نو چھڈ کے نہیں جاندے آندے اماں مینوں روٹی نہیں چاہیے دی اماں مینوں پانی نہیں چاہیے دا نہیں میری مائیں میں تیرے تے ڈیوٹی کر چلا وا 24 گھنٹے بھوک برداشت کر کے ہوئے پتر لاہور جانا پوے تے لے کے نس پیندے نے اسلام آباد لے کے جانا پوے تے لے جاندے نے اج تیری تے میری ماں جاندی ہوئے اج پتر سارا دن چپ نہیں کر دے آندے نے امی جی جاندی واری کوئی گل سنا جاؤ امی جی جاندی واری کوئی بات سنا جاؤ جناب زہرا نے فرمایا حسین جی امی جی حکم فرما چھڑے آرے اوے مسجد وچ بین کے کھلاؤ کے جنہ نہ لیا اللہ دی قسم روزہ دار کھلوتائیں بیٹھائیں جملے ضائع نہ کرے آرے علی میرا جنازہ یدی رات نہ اٹھایا آرے علی جدوں میری یاد آوے علی میری قبر تے آؤ گے کہ نہیں آؤ گے علی زہرا نو ملن آؤ گے کہ نہیں آؤ گے جناب علی روندے جا رہے ہیں آندے نے زہرا اس حسین کون سنبھے گا تیرے بچے چھوٹے نے چھوٹیاں بچیاں نو ماما دے بڑے سہارے ہوندے نے چھوٹیاں بچیاں نو ماما دے بڑے آسرے ہوندے نے انہاں نو کدے سہارے چھڑ کے جا رہی ہیں جناب زہرا آندیاں نے علی جدوں میرا حسین روے گا ایدی انگلی پھڑ کے میری قبر تے لے جدوں میرا حسن روے گا ایدی انگلی پھڑ کے ماں دی قبر تے لے آیا رے جدوں ماں دی قبر تے آن گے ادوں ماں نوں بھی ٹھنڈ بہ جائے گی ادوں حسن
جناب زہرا دا آخری ویلا بابا 2 تو 4 منٹ رہ گئے جملے سنیں دو بھی شہزادے ماں دے سامنے پہ روتے ماں بڑا بھی مار دی ہوئے تو جدو پتر رو پے تو پھر ماں بھی رو پہن دی جی رو پہن دی جی کہن دی میرا نہیں دل کرتا میں تو انہوں مارا پر تو انہوں کیوں انہا تنگ کر دے ستان دے ہو رب کعبہ دی قسم ماں نو بکھرے پیار ہے جناب سیدہ زینب بھی رو رہی ہیں ام کلثوم بھی رو رہی ہیں جدو وصال ہویا نا جناب سیدہ فاطمہ الزہرا 3 رمضان سی بابا ادھی رات میں جنازہ اٹھیا حسن حسین دو بھی روندے پہ بچے چھوٹے ہو نا تو دشمن بھی رو پہندے کہندے یار اے دکھ نہیں بھی گئی ہے دکھ ہے کہ بچے اجے چھوٹے سے جی میں ماما بابا جی کپڑے چینج کر دیا نے انہوں نے پتا ہوندہ میرے پتر نے بھوک لگی ہے میرے پتر نے کیڑی چیز دی لوڑ ہے انج پیو نو نہیں پتا ہوندہ ماں نو پتا ہوندہ ہر چیز دا تو جی چھوٹے ہیں دین ٹور جے تو نہ رول نہیں جانا کوئی 1 مہینہ سانبے گا کوئی 2 مہینہ سانبے گا پھر ماں والا پیار تو کوئی نہیں کرتا ماں تو پھر ماں ہی ہے جڑی سکی ہوئے نا بابا وہ دی ورگی محبت کوئی نہیں کرتا رب کعبہ دی عزت کی قسم کیسا منظر ہے یہ تو جناب زہرا دا جنازہ اٹھیا نا تے مولا علی بھی رو پہ حضرت عباس بھی روندے پہ حضرت امام حسن حضرت امام حسین بھی رو رہے اے اس بی بی دا ذکر ہے کسی نے ایک درویش نے پوچھیا اے گل سنیو جے دعا قبول کروانی ہوئے تو کی طریقہ ہے فرمایا جے دعا قبول کروانی ہوئے نا تو نبی پاک دے روزے تو پہلا وہ دی تھی دے روزے تے جایا کرو ہر بندے نہیں سمجھ آنی جڑی گل میں کی تھی بڑی باریک ہے جناب زہرا دی قبر تے جاؤ جناب زہرا دے روزے تے جاؤ اوتھے جا کے نا واسطہ پاؤ باپ نو بیٹی دا واسطہ پاؤ آکو سونے آن تنو تیری شہزادی دا واسطہ ہی تنو فاطمہ تو زہرا دا واسطہ ہی تنو تیری لگتے جگر دا واسطہ ہی میں تے بابا جی کدی کدی پھر دل چاہوے تو پھر میں گل کرنا وا کہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہ ایک کڈی وڈی ہستی دا نا ہے کڈی وڈی بی بی دا نا ہے تائیوں میں نا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ آخری باری جملے پڑھو تو چھڑیے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی تے کردہ شنگار فاطمہ مل کے مولا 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 علی تے کردہ شنگار فاطمہ اگلا شعر سنیا جے بیٹے شہید باپ نبی سمجھیا جے بیٹے شہید باپ نبی اور خودیا سیدہ جنت دی حکمران تھے مختار فاطمہ جھنڈے بنا کے آکھو جنت دی حکمران تھے مختار فاطمہ سائیں سردار فیصلہ بادیا سائیں سردار فیصلہ بادیا گل مکا گیا نچوڑ کٹ گیا ساری تقریر دا نچوڑ اس شہر دے اندر سردار جو بھی منگینا در فاطمہ تو منگے سنی سردار جو سائیں سردار گل کر گیا وڈی سردار جو بھی منگینا ہے در فاطمہ تو منگے مختار کل دی بیٹی ہے
مختار فاطمہ آئے ہائے مختار مل کے آکھو یار مختار کل دی بیٹی مختار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے کردہ شنگار فاطمہ مولا علی دے گردہ شنگار فاطمہ اگر بیوی نیک ہوئے تے پھر پتر حسن حسین ورگے جم دینے کربلا دے وچ حسین ابن علی دس گئے سن کیا ساڑی تربیت ہوئی ہے تے ماں نے کی تھی پانی دی پیاس برداشت کی تھی کھانے دی بھوک برداشت کی تھی لیکن میں نے ایمانداری نہ دسو جس حسین نو ماں نے لوری قرآن دی سنائی ہے او حسین ڈول سکتے سن نہیں بابا اس واسطے ٹائم مکمل ہو گیا اگلے جمعے نواں موضوع بیان کریں گے اللہ میرا پڑھنا دوڑا سننا قبول فرمائے آمین وما علیہ الا البلاغ